دے اندر اے بولیا جاندہ سی اذان تو پہلے تو سلطان مصر دے بادشاہ بنے سلطان ایوبی رحمت اللہ علیہ اے او جے جنہوں حضور خواب وچ مل کے آکھیا کہ ایوبی میری قبر نو دو چوہے لگے نہ آکے نہ تو حفاظت کا توجہ ہے کہ نا پایا جنہاں نو خواب وچ حضور ملن وہ درود پڑھن والے چلو میں نوجوان نہ تو پوچھنا بیت المقدس فتح کہیں کیتا سی سلطان صلاح الدین ایوبی قسطنطنیہ کہیں فتح کیتا سی سلطان محمد فاتح دوان دا عقیدہ ویکھ لو جے درویشاں ساڈے نہ رلدا ہوئے تے مڑ سمجھ لے اساں دین دے نوکراں دین دے نقصان کرن والے نے بیٹا یہ گلنا رمز دیاں نے ان میرے کول وقت نہیں بیت المقدس فتح کرنا سلطان صلاح الدین ایوبی